دو روزگار خبر میں اوکڑا دا روزگار صرف دانا چھے سرکاری نو کرے روزگار دا پراغ ماحول جوڑو چھے آگے سر زمون بچو تا با عزت روزگار ملاوشی چکم نرمن خلق دی چاگی تا موکے ملاوشی دا آگے دا پارا ٹون دودری چکم مین کارنو مارنم بے پرسط کے دا سی پیکا والی سر میٹنگ ناو ہوتا او دا آگا سی پیکا والی سر میٹنگ تا بے چکم وزیر دے خسر بختیار سے دا آگے سیکٹری چیف منسٹر خیبر پختونخوا زمانگا سابقہ چیف منسٹر پروس کٹک سے او چھ سورا کنسرن ڈپارٹمنٹ پر میرا وقت تازو بے اخبار کی کتری میڈیا وقت تازو کتری او دا ٹون نڈوں بے پرسد کے زمان ٹارگیٹ ڈالے پائی کم دا پیسر آو کچھ پر دریم چکے دن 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 منگ با دا رشکائی او دا کرنسی انٹرچینج میں اس کے چکم اکنامک زون دے انڈسٹری زون دے دا با انشاءاللہ تعالیٰ شروع کرو اور ٹارگیٹ مدارے کہ اللہ تا منظوری چھ دو کارے کی کمپلیٹ کو نو دا با زبا خبلا دے دیں چھے نو نگرانی کو ما اور دا اکنامک زون چھے پر شکائی کی پتی با کار شروع کرو انشاءاللہ تعالیٰ دیس سر با چکر دا کمپلیٹ چھے دا بلن بے انٹرنیشنل انڈسٹری زون بھی اکنامک زون بھی دیکھ با 20 لاکھ نوجوان تو روزگار ملا بھی دبا ڈیلو ایک کاروبار شروع چی صرف روزگار دانا چنو کرائی کاروبار با کسی واشی خلقو دو چانس ملاو چی روزگار بجور سی نو دا چی دے آر لیڈی پتی ماں کار شروع کردے پا دری میشتے کے دن دن انشاءاللہ تعالی ہم مجھے دیکھتے تاکو کتنای تا منظوری دیکھنا میں ایک زون چی کم دے پر شکیو کرنا چین چکا نور چی دی سی پیک سورا منصوبی آٹولی منصوبی من ملائس کرے آٹولی بروانے کرے چچر تا فنڈنگ کمیو اگر تا فنڈنگ شروع کر تاسو چھ سوکم پورائی زکا زما خدا مقصد ہو زما خدا مشن دے دا سیاست دے پر نکم چھ گھٹا ہو دلا او دے ہوڑی سی نہیں او دے زیرا زی مقصد اہم ہوئی زود او دا دے مقصد دا پر استعمال رو وارا او مقصد دا خپلو خلقو پچو دن کے بدل را استر وارا دل تر اخبرو بچو دا پارا بہترین روزگار وارا نو دا اغیر پارا شکر الحمدللہ چل سی پیک دا خیبر پختن خوا کبھی بنیادی مسئلے وی اگر ٹولی مسئلوں میں میں کار شروع کرے دے منگا پی اکنامک زون کار شروع کرے دے دا کوہات نوائے دے دے خان پر چکم انڈس ہائیوے دے دا اغیر اپ گریڈیشن دا پارا فنڈ ایلوکیٹ کرو او دا با انشاءاللہ پتوہ دنیم دیو کارو کی با دا روٹ بڑھو چی دا مون دے خان تا انشاءاللہ برابر ہو چی کم دا سی پیک زور روٹ ہو پا غیبا نمان دے تزیس را غیر پر اپنڈ الیکیشن کو انشاءاللہ تعالی او دا روٹ چی کم دے چی حق لابا نے کم تلے دے دا با انشاءاللہ اپگریٹ کو زدیر افسوس سرا تا سوئے کینو کئی جو اس تمہا پوزیشن دا سے چاگر دیر نیوٹر لیزا کا میڈیا پر اخبار لور کم خود تیر حکومت پا حساب کتاب کے خدا سبر پاکستان حساب نوا تا سماتا دا ہوا ہے چیو طرف تستجا خوازے آلتا تا ریسٹ ایریا ہو گورا او دلتا تا ریسٹ ایریا ہو گورا تو آئی چیز ترکون اوٹلی دی دا سلیکن نا تا خود پاکستان پر دیر سوچ پکارو ما تیرے چیر چیر میں ناو گفتا ما ما پا دے پوئے کا آیا دا یو پاک دا تو پاکستان چی کم دلتا سولت تے آ سولت تا بالا با دری میاشتی مو دور کری دی منسٹر میں راو بختا او این اچے چیرمن تا میں امویلی ہوں میں چھتیر زیاد بری خطا کم گرے دایا درہ